شان وکھرا منا دے لال دا شان وکھرا منا دے لال دا کوئی سونا نہیں سونے دے نال دا رہن گے تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے بھرے ذکر کرے آ کر نبی لجپال دا ذکر کرے آ کر نبی لجپال دا شان وکھرا آمنہ دے لال دا اور جگمگاوڑ کے نصیبہ دے چرا جگمگاوڑ کے نصیبہ دے چرا تو رمی سونے دے دیوے باندہ تو رمی سونے دے دیوے باندہ شان وکھرا آمنہ دے لال اللہ تبارک و تعالی جل و علا دی حمد و صلاۃ و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد آج دی عظیم الشان بابرکت محفل پاک بسلسلہ اور سے مبارک پیر طریقت رابر شریعت حضور کی بلا پیر میاں اللہ جتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے اور سے مبارک کے سلسلہ منعقد ہے زینت اسٹیج تمام صاحبزادگان والا شان جنہ دی کوشش و کاوش نلے خوبصورت محفل منعقد ہوئی مالک کریم اپنے حبیب دے صدقہ اس آستان نصب قیامت تک آباد و شان فرمائے میں نو میرے برادرم فخر المدرسین حضرت علامہ مولانا محمد عمران نوری صاحب دامت برکاتہ ملالیہ ناظم تعلیمات جامعہ نوریہ رضویہ لیاقت چوک لاہور آپ نے حکم فرمایا کہ میں تھے حاضری دینی ہے سو میں باوجود اس دے کہ کل دن دا پروگرام ہری پور ہزارے ہے اور بالکل اپوزٹ سفر ہے میرے چونکہ انہاں نال 10-12 سال تو محبت رشتے نے اور سب تو بڑی بات یہ ہے ایک ایسا مدرس کہ جدوں ناموس رسالت دا معاملہ آیا ہے خود بھی میدان دے اندر تھے طلباء سمیت میدان دے اندر